جے عقل ہے تے مشرک نہیں، تے جے مشرک ہے تے بولو عقل۔ اور ظالمہ میرے نبی دی وفات والے دن ہی تو میرے نبی دی لے آندی ہوئی شریعت دا مذاق اڑا رہے ہیں۔ رب ذوالجلال دی قسم اٹھا کے کہنا اس صدی دے اندر تیرے تو بڑا نبی دا گستاخ کائنات وچ ہور ہے ہی کوئی کہ نبی دی وفات ہے، مدینے دے اندر اندھیرا اور تینوں سجی ہے خوشیاں دی۔ الحمدللہ جے مکے دی اللہ نے ذمہ داری دیتی ہے او بھی اہل حدیثاں نو، جے مدینے دی رب نے ذمہ داری دیتی ہے او بھی اہل حدیث۔ کادی تیری محبت ہے نبی نال، کادا تیرا پیار ہے نبی دی سنت نو روڑیاں تے سٹنا نالیاں دے اندر پیا سٹنا تے آنا میں عاشق رسول ہاں، تینوں شرم نہیں آندی؟ مولوی صاحب نو ہرس ہے اے ملا جیڑا عید میلاد النبی مناندا ہے اس نو بھی ہرس ہے، کدرے 11ویں دی ہرس، کدرے 12ویں دی ہرس، کدرے جناب اس نو ختم دی ہرس ہے۔ جے 8 دن لنگ جان کو پنڈ چ مرے نا تاں بھی مولوی نو فکر پی جاندا ابھی کو مردا ہی نہیں پیا، کم اگے ٹردا ہی نہیں پیا۔ اپنی دنیا یوٹیوب چینل رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ یا ایھا الناس اعبدوا ربکم الذی ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم۔ لقد جاءكم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین
والحمد للہ رب العالمین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ گنج بخش فیض عالم فقط ذات الہ، گنج بخش فیض عالم فقط ذات الہ، ناکسارا پیر کاملا رہبر و رہنما محمد مصطفیٰ۔ اور جدوں شہر مدینے دے ول جائیے تے ٹھنڈ وچ کلیجے پہ جاندی، جدوں شہر مدینے دے ول جائیے تے ٹھنڈ وچ کلیجے پہ جاندی، گنبد خضرا دا جدوں دیدار ہوئے، قسم رب دی بھوک جے لے جاندی، تے سوہنے آقا تے جدوں درود پڑھیے، جو پھر ٹھل درود دی پہ جاندی، رحمت رب دی اوتھے موجود ہوندی، یوسف دنیا جھولیاں بھر کے لے جاندی۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف اور کبریائی، بڑھائی، خدائی، تنہائی، یکتائی صرف ایک اللہ رب العالمین دی ذات و برکات واسطے ہے، جو ساری کائنات دا خالق اور مالک، رازق، مشکل کشا، حاجت روا، لجپال، غوث اعظم، دستگیر، علی کل شیء قدیر، ان بطش ربک لشدید، فعال لما یرید، مارن والا بھی ہو، زندہ کرن والا بھی ہو، عزت اور ذلت دا مالک صرف اور صرف اکیلا اللہ ہے۔ ساڈی زندگی دا لوں لوں دا، سا سا دا، انگ انگ تے جوڑ جوڑ دا صرف اور صرف اکیلا ساڈا اللہ مالک ہے۔ اندے تو علاوہ ساڈا ہور کوئی غوث اعظم، دستگیر، داتا، غریب نواز، الہ اور معبود نہیں۔ درود و سلام امام کائنات، امام الانبیاء، حبیب خدا، محبوب کبریا، شمس الضحیٰ، بدر الدجا، خیر الورا، منبع رشد و ہدا، والی بطحا، پیغمبر رب ارض و سما، صاحب کعبہ قوسین او ادنا، ساری کائنات دے پیشوا رہنما جناب سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات اقدس سے ہزاراں لکھاں اور کروڑاں ارباں کھرباں بے شمار درود و سلام نازل ہون۔ اللہ رب العالمین دی توفیق اور ان دی رحمت دے نال، ان دے فضل کرم احسان دے نال، میں اپنے بڑے ہی پیارے محسن اور دوست بڑے بھائی جان حضرت مولانا
حافظ مفتی کفایت اللہ شاکر صاحب حافظہ اللہ انہاں دے حکم دی تعمیل کردیاں ہویاں اور خطیب پاکستان اور سرمایہ اہل حدیث شیر پنجاب حضرت مولانا محمد یوسف پسروری صاحب حافظہ اللہ تعالی انہاں دے حکم دی تعمیل کردیاں ہویاں اللہ دا شکر ہے کہ تساں احباب دی زیارت دا موقع نصیب آئے۔ دعا یہ ہے کہ اللہ رب العالمین جو کچھ تہاڈے سامنے بیان کراں خالصتاً اللہ مینوں اپنے قرآن وچوں اور مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے فرمان وچوں بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ اس دے بعد اللہ مینوں تانوں سنا کے سمجھ کے اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے، اور جو سننا سن کے اپنے تک محدود نہیں رکھنا، اس نو اگے لے کے جانا ہے، اگے لوگاں تک اس دی دعوت دینی۔ کیوں؟ دین دی بات نو سن کے اس نو اگے پہنچانا اے مسلمان دا فریضہ ہے، ان دی ذمہ داری۔ اور لمبی چوڑی تمہید دے اندر میں نہیں جانا چاہتا۔ پچھلے دنوں دے اندر تساں احباب نے ویکھیا 12 ربیع الاول دا دن گزرے، کی نہیں ہویا اور کی کچھ نہیں کیتا گیا، اور یہ سب کچھ کرنے والے کون نے؟ مسلمان، جڑے اپنے آپ ایک کہندے نے کہ اسی مسلمان ہاں، ایمان والے ہاں، نبی نال محبت کرنے والے ہاں اور عاشق رسول کہلاندے نے۔ سب تو پہلی بات کہ اینو شرم نہیں آئی لفظ عشق استعمال کرن لگیا، نبی دی ذات دے متعلق اے لفظ اینے کدی اپنی ماں بہن بیٹی دے بارے اے نہیں بولے۔ کیوں؟ اگر اے لفظ اونا دے بارے بولے گا تے لوگ اس نو بغیرت کہیں گے، بغیرتی کہلائے گی، اور اگر اے کہے گا کہ میں اونا نال محبت کرنا، بیٹی نال، ماں نال، بہن نال، تے پھر اے ہوئی لفظ غیرت کہلائے گا۔ مگر اس نے نبی دی ذات واسطے اس لفظ نو استعمال کیتا، حالانکہ اللہ نے اپنے پورے قرآن مقدس دے اندر جتھے نبی علیہ الصلوۃ والسلام دی بات آئی ہے، اللہ نے انہاں دی سنت تے عمل کرن دا حکم دیتا ہے تے نبی دے نال محبت کرن دا حکم دیتا ہے۔ اور سب تو پہلی بات کہ 12 ربیع الاول والے دن کیک بنائے گئے، انہاں کیکاں دے اتے یا محمد لکھیا گیا، پھر چھریاں دے نال انہاں نو کٹیا گیا، اور جے پوچھئے کون ہے تے کہندا میں رسول دے نال محبت کرنا، میں عاشق رسول ہاں، اور میں نبی دی محبت دے اندر کر رہے ہاں، کیک کٹ رہے ہیں، خوشیاں منا رہے ہیں۔ اور دوسری بات پھر اس کے بعد نقلی روزہ بنایا جاندہ ہے، نقلی روزے بنا کے گلیاں بازاراں دے اندر انہاں دی نمائش کردا ہے، اور بعض علاقیاں دے اندر ویکھیا گیا ہے کہ نالیاں دے اتے پھٹے جوڑ کے تے اتے بنائے گئے نے روزے کو وہ استغفر۔ ایک آدھی محبت، ایک آدھی محبت ہے، تے جے اسی ڈکیے تے پھر اسی گستاخ، پھر اسی بے ادب، پھر اسی منکر، تے اے عاشق رسول جے، اے نبی نال محبت کرنے والے جے، اور پھر انہاں نو جناب اتے رکھ کے گڈیاں دے انہاں دی نمائش کردے نے، اور نال فوجی بینڈ، ٹول ٹمکا اور اے سارے موسیقی دے آلات نال بجائے جاندے نے، تے کیا جاندہ ہے اسی یہ سارا کچھ نبی دی محبت وچ کر رہے۔ یہ کیسی محبت ہے؟
اللہ اکبر۔ سب تو پہلی گل میلاد مناندے نے نبی دا تے نبی علیہ الصلوۃ والسلام نو بشر تے مندے ہی نہیں، بشر تے مندے ہی نہیں۔ آندے نے نور ہے نبی، اللہ دے نور وچوں میں، تے بولو نور دا میلاد منایا جاندا؟ ٹلے ٹلے بول دے ہو، ادھا جمعہ نال تساں بھی پڑھانا ہے انشاءاللہ الرحمن۔ اللہ دے فضل و کرم دے نال اسی جڑی ہستی دے میں مسند دے اتے کھڑا ہاں، اسی تے اونا دے برابر نہیں۔ اللہ اونا دی زندگی اندر، عمل اندر، علم اندر اور اونا دے مال جان اندر، اولاد اندر اللہ اپنیاں برکتاں تے رحمتاں دا نزول فرمائے۔ اچھی آمین کیا؟ جدو مولویاں واسطے دعا کیتی جاندی نا تے آمین اچ کنجوسی نہ کریا کرو۔ بہرحال نور دا بولو میلاد منایا جاندا، اور یہ کہندے نے نبی نور ہے اور میلاد منا رہے نے تے نال نور من نور اللہ بھی کہہ رہے ہیں۔ تو قرآن نے کی آکھیا ہے؟ وقالت الیہود عزیر ابن اللہ۔ قرآن سن کے سبحان اللہ دا رواج ہے کہ نہیں؟ قرآن سن کے سبحان اللہ کہنا، سونے محبوب دا نام سن کے کی کہنا ہے؟ وقالت الیہود عزیر ابن اللہ۔ یہودیاں نے ایک گل کیتی کہ ساڈا نبی عزیر اللہ دے وچوں میں، تے عیسائی بھی پیچھے نہ رہے، انہاں آکھیا نہیں نہیں، وقالت النصارى المسیح ابن اللہ۔ ساڈا نبی عیسیٰ اللہ دے وچوں میں اج دا مسلمان اٹھیا، انہیں آکھیا نہیں نہیں، ایتھے ہی بس نہیں، انہاں تے انی نہیں کیتی، میں اس تو بھی اگے بڑھاں گا۔ انہیں آکھیا نور من نور اللہ، اے نور من نور اللہ کہنا شروع کر دیتا۔ اللہ فرماندا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ اے میرا سونا لاڈا نال پلیا ہویا معصوم محبوب مخدوم مقبول محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دس دیو کائنات دے لوگانو قل هو اللہ احد، میں کلاواں میں بے نیازاں، میرا کوئی ہمسر تے ثانی شریک تے پائی وال میرے وچوں بھی کوئی نہیں، نہ میری کوئی اولاد، نہ میرے کوئی ماں پیو، تے میرا محبوب پیغمبر اے جڑے کہندے نے وقالت النصارى المسیح ابن اللہ وقالت الیہود عزیر ابن اللہ، اے سارے کفر کرنے والے نے، اے سارے لعنتی تے بے ایمان ذلیل جہان دے نے، انجو نور من نور اللہ آکھن والے نے۔ اللہ نے اپنا تعارف کرایا ہے تے نال ہی اللہ فرماندا میرا سونا محبوب پیغمبر ہن اپنا بھی ذرا تعارف کرا۔ قل انما انا بشر مثلکم یوحی الی انما الہکم الہ واحد۔ اللہ فرماندا میرا پیغمبر دس دیو کائنات دے لوگانو تسی بشر ہو، تسی اگلی گل نقطے والی ذرا نوٹ کرو۔ ایک کہندے نے نہیں نہیں، بشر کہنا نبی دی بے ادبی گستاخی تے توہین ہے۔
اے وہابی من دے نہیں منکر نے نور من نور اللہ، نبی اللہ دے نور دے وچوں میں اچھا تے جے نظر ماریے تے میرے پیغمبر دا باپ بولو بشر، میرے پیغمبر دا باپ، میرے پیغمبر دا دادا بھی، میرے پیغمبر دا پڑدادا بھی، میرے پیغمبر دی والدہ بھی، نانکے بھی بشر، دادکے بھی بشر، بیویاں بھی بشر، بیٹیاں بھی بشر، بیٹے بھی بشر، داماد بھی بشر، رشتہ دار بھی بشر، اے سارے ہی بشر نے۔ اللہ فرماندا ہے او کائنات دے لوگوں ایتھے ہی بس نہیں، لقد رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ میں تے نبی تواڈے وچوں کلیا تے نبی دے چار چفیرے سارے بشر تے نبی نور۔ اندازہ کر لو انہاں دی عقل دا۔ میرے دادا جی رحمت اللہ علیہ مولانا نور محمد او بات کہندے ہوندے سن، جے عقل ہے تے مشرک نہیں، تے جے مشرک ہے تے بولو عقل اے انہاں دا قول سی۔ سارے بشر چار چفیرے تے نبی نور تے میلاد ملائی جاندہ ہے کدن 12 ربیع الاول والے دن۔ نبی نال محبت ہے اور جلوس کٹ رہا ہے بازار دے اندر، نوجوان لڑکیاں نوجوان لڑکے بن سور کے بازاراں دے اندر اکٹھے ہو کے بازاراں نو آباد کر رہے نے تے مسجداں نو خالی کر رہے نے۔ میرے نبی نے کی فرمایا سب تو بہترین جگہ کیڑی ہے تے سب تو پیڑی جگہ تے اینا کنہ نو آباد کیتا 12 ربیع الاول والے دن۔ اور ظالمہ میرے نبی دی وفات والے دن ہی تو میرے نبی دی لیاندی ہوئی شریعت دا مذاق اڑا رہے ہیں۔ رب ذوالجلال دی قسم اٹھا کے کہنا اس صدی دے اندر تیرے تو بڑا نبی دا گستاخ کائنات وچ ہور ہے ہی کوئی کہ نبی دی وفات ہے، مدینے دے اندر اندھیرا اور تینوں سجی ہے خوشیاں دی، اور پھر خوشی انج دی بھی نہیں کہ چل تو ویسے کہہ، پھر نبی دی بے ادبی کر کے گستاخی کر کے پھر روزے بنا کے چنڈیاں لا کے بتیاں لا کے میں کیا جا اپنی اپنی قسمت دی گل ہے۔ تیرے حصے وچ اے نقلی روزہ آ گیا، ساڈے حصے وچ اصلی روزہ مدینے وچ آ گیا۔ تو ایتھے مدینہ مدینہ کرنا ساڈی قسمت وے، سانو الحمدللہ فخر ہے، مان ہے، ناز ہے کہ تو ایتھے نقلی روزے بنا کے تے انہاں نو سجانا ہے۔ ساڈے حصے دے اندر عرب دی سرزمین والا مدینہ بھی آ گیا ہے، نبی دا روزہ بھی آ گیا، مکہ بھی آ گیا، مدینہ بھی آ گیا۔ الحمدللہ جے مکے دی اللہ نے ذمہ داری دیتی ہے او بھی اہل حدیثاں نو، جے مدینے دی رب نے ذمہ داری دیتی ہے او بھی اہل حدیثاں نو۔ یہ تے پھر شان اللہ نے دیتا ہے نا، تو پٹ تو رو اللہ اکبر۔ اور محبت کیسی ہے؟ اے عاشق رسول ہے، شیب کرا کے رگڑ کے پینٹ پا کے تیار ہو کے تے نکلے بازار وچ 12 ربیع الاول والے دن۔ اساں میلاد مناندیاں رہنا ہے، انہاں وہابیاں سڑدیاں رہنا ہے۔ اللہ اکبر۔ ایک آدھی محبت ہے، منہ تے ہاتھ مارا بھائی، نبی دی سنت نو بھی اپنے منہ تے آن دیتا ہی۔ کادی تیری محبت ہے نبی نال، کادا تیرا پیار ہے؟ نبی دی سنت نو روڑیاں تے سٹنا ہے، نالیاں دے اندر پیا سٹنا ہے تے آنا میں عاشق رسول ہاں، تینوں شرم نہیں آندی؟
اللہ اللہ۔ پھر 12 ربیع الاول والے دن شاید تساں مشاہدہ کیتا ہوئے مسجداں خالی، ظہر وقت بھی، عصر وقت بھی، مغرب وقت بھی، عشاء وقت بھی، سویرے فجر نے تو اٹھدا ہی کوئی نہیں نا، تے بازار آباد نے اے اپنے سارا شور شرابہ اے دنیا کٹھی ہوئی اے کادے واسطے؟ اے نبی دے امتی نے نبی دی محبت اندر لگے، تے نبی نے کی آکھیا سی؟ دنیا تو جان لگیا نماز میری اکھاں دی ٹھنڈک اینو چھڈیا جے، اساں آکھیا اساں نیڑے بھی نہیں جانا۔ اچھا بھی اللہ دے گھر وچ بیٹھے ہو، سارے ایمانداری نال صحیح دسیا جے، اے جتنے بیٹھے ہو، چلو نماز دا ٹائم اگے پیچھے ہو جانا ایک علیحدہ بات ہے، سارے ماشاءاللہ 5 وقت دے پکے نمازی ہو نا؟ تھوڑی آواز آئی۔ اللہ سانو سب نو 5 وقت دا پکا نمازی بنائے۔ ہن آ جو ذرا کہ نبی دے نال محبت جن دی یہ بات کردے نے، اظہار کردے نے، ہن ذرا اس پاسے آ جاؤ۔ اللہ فرماندا ہے میرا پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تواڈے نال جیڑی اے لوگ محبت دا اظہار کردے نے، انہاں نوں میں اللہ دا پیغام پہنچا دیو۔ سب تو پہلا پیغام کی ہے، اللہ فرماندا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ اے میرا پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کہہ دیو، کل اپنی زبان تو کہہ دیو، اتنی دیر تک میں اللہ دے ہاں کوئی بندہ مومن مسلمان نہیں کہلوا سکدا۔ کتنی دیر تک؟ اللہ فرماندا تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ، جب تک اپنا اوڑنا بچھونا اٹھنا تے بیٹھنا میرے سونے پیغمبر محمد الرسول اللہ دی سنت دے مطابق نہ کر لے، آپ دے طریقے دے مطابق نہ کر لے، نماز پڑھے تے میرے پیغمبر دے طریقے دے مطابق، نماز پڑھے تے بولو میرے پیغمبر دے، اینج نہیں۔ اے کیڑی نماز شروع ہون لگی؟ اے کی کرن لگے؟ نماز پڑھنی ہے میرے پیغمبر دے طریقے دے مطابق، ہاتھ بننے نے تے میرے پیغمبر دے طریقے دے مطابق، قیام کرنا تے میرے پیغمبر دی سنت دے مطابق، سجدہ کرنا تے میرے پیغمبر دی سنت دے مطابق، سلام لینا تے میرے پیغمبر دی سنت دے مطابق، اپنی جلوت تے خلوت دے اندر اپنا اٹھنا تے بیٹھنا، اپنی عدت تے مدت تے جدت تے جہدت، عدالت صداقت شرافت نظامت سیادت قیادت، اے سارے دے سارے معاملے میرے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت دے طریقے دے مطابق کرے گا تاں بندہ میرے ہاں مومن تے مسلمان کہلوائے گا۔ جدوں بن جائے گا اے ہو جیا، اللہ فرماندا ہے پھر اساں اتوں کی کرنا، واللہ غفور الرحیم۔ اساں اتوں اپنی رحمت دے چھٹے مار کے اس بندے دے سارے گناہاں نوں معاف کر کے تے کل قیامت والے دن اے ہو جے بندے نوں جنت دے اندر انہاں دے نال ہی کھڑا کر دیواں گا جنہاں نال دنیا دے اندر محبت کردا رہیا، جنہاں دی ریس کردا رہیا۔ اللہ اکبر۔ تے ریس کرے ساری یہودیاں تے عیسائیاں دی، تے آکھے جنت تے اساں کلے جانا ہے، جنت دے اندر کلیاں جانا ہے، جنت دے ٹکٹ جیب ہی پا کے وہ اپنے واسطے رکھے نے، دوزخ دے لوکاں نوں ونڈدے پھردے۔ ایڈی سیانی کہو۔ اللہ اکبر۔ اگلی گل اللہ دے قرآن نے کیتی سمجھن والی گل،
اللہ فرماندا لقد جاءکم رسول من انفسکم، میں نبی بھیجیا تے تواڈے وچوں نبی بھیجیا وے، تواڈے وچوں نبی کھلے آئے، اس واسطے کہ نبی تواڈیاں ضرورتاں نوں وی سمجھے تے تسی وی نبی نوں ویکھو، کیونکہ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، میں اپنے پیغمبر نو تواڈے واسطے نمونہ بنا کے بھیجیا ہے، اسوہ حسنہ بنا کے بھیجیا ہے۔ اسوہ حسنہ نمونہ اندا مطلب تے معنی کی ہے، انجی کر کے سمجھ لاؤنا، اے میک لگا ہویا ہے، کسے کمپنی نو جا کے بندہ کہندا میاں اے ہوئی میک اندے نال دے تیار کرنا ہی بالکل ہو بہو سپیکر جے بنا کے دیں گا تے تینوں مزدوری بھی ملے گی، انعامات بھی ملن گے، تے جے اندے اندر فرق کرے گا اندے نال دا نہیں بنائے گا، اپنی مرضی نال بنائے گا تے پھر تینوں مزدوری بھی نہیں ملنی تے اساں تیرے اوتے خوش بھی ہونا۔ اللہ فرماندا ہے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، اپنی مرضی نال نہیں، اپنی رائے دے مطابق نال نہیں، اپنے مولویاں دی مرضی دے مطابق نہیں، کیندی مرضی دے مطابق؟ بولو، نبی دے سنت نبی دے طریقے دے مطابق اسوۃ حسنہ، جنج جنج میرا نبی کردا جائے، کیونکہ میرا نبی تواڈے وچوں میں، اگوں اللہ فرماندا من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم، میرے نبی نو ہرس کادی مولوی صاحب نو ہرس اے ملا جیڑا عید میلاد النبی مناندا ہے اس نو بھی ہرس ہے، کدرے 11ویں دی ہرس، کدرے 12ویں دی ہرس، کدرے جناب اس نو ختم دی ہرس ہے۔ جے 8 دن لنگ جان کو پنڈ چ مرے نا تاں بھی مولوی نو فکر پی جاندا بھی کوئی مردا ہی نہیں پیا، کم اگے ٹردا ہی نہیں پیا۔ یہ قوم ہے، اللہ اس قوم نو ہدایت نصیب فرمائے۔ انہاں نو ہرس تے ہر ویلے اپنے پیٹ دی لگی رہندی ہے۔ اللہ فرماندا ہے پر میرا نبی عزیز علیہ ما عنتم حریص علیکم، میرے نبی نو جے ہرس لگ دیے ہر ویلے میرا امتی کسے نہ کسے طریقے اللہ دی جہنم کولو بچ جائے تے رب دی جنت دا مہمان بن جائے، بس اے ہوئی ہرس ہے میرے نبی تے ان دے اندر جان دا فارمولا تے طریقہ اللہ دے قرآن نے دسیا ہے۔ سب تو پہلا طریقہ محبت کرنے والا آنا میاں ذرا غور کر لائے، اللہ کریم نے اپنے قرآن مقدس نے اندر اعلان فرما دیتا ہے، اللہ فرما دے نے میرا پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم محبت کس چیز نو کیا جاندا ہے، محبت کیڑی شے دا نام ہے۔ جے کوئی بندہ اٹھ کے آکھے مینوں اپنے ابے نال بڑا پیار ہے، ابے نال بڑی محبت ہے، تے ابا آکھے پتر پانی دا گلاس دے پیا، آ دکان تو مینوں دودھ دی لیا دے گلاس، ابا کم نہ مینوں آکھیا کر، اے نہیں میرے تے ہوندے، اپنے ایمان نال دسو اے محبت ہے ہوندی؟ بولو یار کیوں نہیں بول دے؟ اے محبت ہے ہوندی؟ تے جے ابے دے آکھے لگے، ابے دی فرما برداری کرے تے پھر ابا راضی ہوئے گا، پھر ابا خوش ہوئے گا، واقعی میرا پتر میرا تابع دار تے فرما بردار ہے، واقعی میرے نال محبت کرتا ہے۔ انج زبان نال پیا ہاں آکھ مینوں نبی نال عشق ہے، نبی نال محبت ہے، نبی نال پیار ہے، پر کم تیرا ایک نہیں، اور سودی کاروبار بھی کرنا ہے تے آنا میں نبی دا عاشق ہاں، شراباں پینا ہے، زنا کرنا ہے، جوا کھیڈنا ہے اور شرطہ لگانا ہے، بریاں محفلاں دے اندر جانا ہے اور ڈانس اور موسیقی آلات اپنیاں خوشیاں دے اندر لیا کے انہاں نو شامل کرنا ہے اور سارے کام کرنا ہے، نماز نہیں پڑھدا، قرآن نہیں پڑھدا، شیپ رگڑ کے کرانا تے آنا میں نبی دا عاشق۔ کادی ہے تیری محبت؟ کادا تیرا پیار ہے؟
سنو جڑا اللہ نے معیار رکھیا نبی دے نال محبت دا. پہلی بات اللہ فرماندے نے میرا پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذرا اعلان فرما دیو. اللہ فرماندے نے من یطع الرسول فقد اطاع اللہ. اگے اللہ فرماندا ہے وَأَطِيعُوا اللَّهَ وَرَسُولَهُ وَلَا تَنَازَعُوا وَتَفْشَلُوا وَتَذْهَبَ رِيحُكُمْ. اگے اللہ فرماندا ہے قُلْ أَطِيعُوا اللَّهَ وَالرَّسُولَ فَإِن تَوَلَّوْا فَإِنَّ اللَّهَ لَا يُحِبُّ الْكَافِرِينَ. اگے اللہ فرماندے نے کل اطیعوا اللہ والرسول. اور اگے اللہ فرماندا ہے وَمَن یُطِعِ الرَّسُولَ وَيَخْشَ اللَّهَ وَيَتَّقِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْفَائِزُونَ. اگے اللہ فرماندے نے وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ وَأَطِیعُوا اللَّهَ وَرَسُولَهُ وَأَطِیعُوا اللَّهَ وَرَسُولَهُ لَعَلَّکُمْ تُرْحَمُونَ. اگے اللہ فرماندا ہے ما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى اللہ ورسولہ امرا ان یکون لهم الخیارۃ من امرهم ومن یعص اللہ ورسولہ فقد ضل ضلالا مبینا. اللہ فرماندا ہے ان ساریاں 7 آیات دا مجموعہ 8 آیات بلکہ انہاں دا مجموعہ. اللہ فرماندا ہے سب تو پہلی بات انہاں لوگاں نو ڈرنا چاہیے جڑے اللہ تے اندے رسول دے حکم نو من دے کوئی نہیں اندے اگے ٹچکراں کر دینے چونکہ چناچے کر دینے اس طرح نہیں تے اس طرح انجے. اللہ فرماندا ہے انہاں نو ڈرنا چاہیے اللہ دے عذاب دے کولوں تے اللہ تے اندے رسول دی اطاعت کرو تاکہ تواڈے اوتے رحم کیتا جائے. تسی اللہ دے اللہ اکبر اللہ تواڈے اوتے مہربان ہو جائے. تے کسے مومن مرد تے مومنہ عورت نو اے حق حاصل نہیں کہ جدوں اللہ تے اوندا رسول کوئی فیصلہ کر دین کوئی گل کر دین کوئی حکم جاری کر دین تے اے اوندے اگے اپنی چوں چڑاں کرن. انجی ہے نا کر دے نے کہ نہیں بولو انہاں نو سیدھی دعوت دئیے نا قرآن حدیث دی. اے اگو والا کی آندے او بادشاہ تسی ہن آن جاندے ہو تے اسی تے ویندے آئے اپنے آباؤ اجداد نو لے بس اندے تو اگے نہ کول ہور دلیل کہ اسی اپنے بڑے وڈیریاں نو ویندے آئے. تے اللہ دا پیغمبر ابراہیم علیہ الصلوۃ والسلام بھی اپنے باپ نو آکھیا سی نا ابا چھڈ دے آ کم تے اونے بھی کی آکھیا وجدنا آباءنا ککھ نہ روے ساڈے وڈیاں دا. میں کھلی پنجابی وچ کرنا ککھ نہ روے ساڈے وڈیاں وڈیریاں دا. اے او کردے رہے نے تے اسی انہاں نو ویندے رہے ہاں. ہن ساڈی بھی کرنا مجبوری بن گئی ہے جویں او کردے رہے ساڈے وڈے وڈیرے اے ٹول ساڈے گل وچ پے گیا ہے. اباؤ اجداد دی رسم و رواج والا ابراہیم اے ہن سانو وجانا تے پینا ہے. اج دا مشرک بھی اج دا بدعتی بھی اے ہوئی نام نہاد مسلمان گل کردا ہے اسی اپنے وڈے
وڈے وڈیریاں نو ویندے رہے ہاں او بھی قرآن تو دور رہے، او بھی پیغمبر دے فرمان تو دور رہے، او بھی پیغمبر دی سنت تو دور رہے، تے تمہیں قرآن کولوں دور ہے، تمہیں پیغمبر دی سنت دے کولوں دور ہے۔ آ سن میاں اللہ دا قرآن، اللہ فرماندا ہے میرا پیغمبر تے کائنات دے اندر آیا ہے اسوہ حسنہ بن کے، تواڈے واسطے رہنما بن کے، تواڈے واسطے ہادی بن کے۔ ہن تواڈے اوتے لازم ہے کہ تسی میرے پیغمبر دی اطاعت کرو، تسی میرے پیغمبر دی فرما برداری کرو۔ جے نہ کرو گے، جے اپنی من مرضی کر دی رہی، دنیا دے اندر ساریاں دی گل من لئی، مولویاں دی گل من لئی، مفتیاں دی گل من لئی، پیراں دی گل من لئی، اپنے اکابر دی گل من لئی، اپنے اماماں دی گل من لئی، اے ہو جے بندے کل قیامت والے دن اللہ دی بارگاہ دے اندر جڑے ویلے اٹھائے جان گے، اللہ فرماندا ہے اے ہو جے بندیاں نے پھر اپنے ہتھاں دے اوتے چک مارنے نے، اپنا جسم نوچ نوچ کے کھان دیاں کوششاں کرنیاں نے، نال اپنے زبان تو کی آہنا ہے اتخذتو مع الرسول سبیلا۔ ہائے افسوس دنیا دے اندر اساں ہر کسے دی مان لئی پر اساں نبی دی بولو منی۔ کاش اسی نبی دی بھی گل مان لیں تے اج اسی چھتر نہ کھاندے، انجی ہے نا گل، اج اسی ذلیل نہ ہوندے جے اسی نبی دی گل مان لیں، سارے آدھی مان لئی، اندے سامنے نبی دی حدیث رکھو اونوں چھوڑ دیندا، اندے امام دا کوڑ رکھو اونوں پھڑ کے پی لیندا۔ اللہ اکبر۔ اللہ کریم نے اپنے قرآن مقدس دے اندر اعلان فرمایا ہے، اللہ فرماندا ہے میرا پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کائنات دے لوگاں نوں ذرا دس دے اونا، اے جڑے اپنیاں من مرضیاں کرن والے نے انہاں دے نال حشر کی ہونا ہے، نواللہی ما تولا ونصلہی جہنم وساءت مصیرا۔ اے اپنیاں من مرضیاں کرن والے نمازاں پڑھیاں تے اپنی مرضی نال، روزے رکھے اپنی مرضی نال، افطاریاں کیتیاں اپنی مرضی نال، سحریاں کیتیاں اپنی مرضی نال، حلالے کیتے اپنی مرضی نال، عیداں منائیاں اپنی مرضی نال۔ بلکہ میں تے ایک مولوی دے کولوں کلپ دے وچ اے بھی سنیا ہے، او آندا جناب اے جیڑی عید ہے باقی دونا عیداں نالوں اے ساڈی زیادہ محبوب تے وڈی عید ہے۔ کہو استغفر۔ اللہ فرماندا ہے میرا پیغمبر کائنات دے لوگاں نوں دس دیو کہ جو کچھ اساں تانوں دے دیتا ہے ہن ایندے اندر وعدہ گھاٹا کرنا انہاں آکھیا بھی انج تے نہیں نہ ہو سکدا۔ تو میں ایک گل کرنا ہونا، میں آنا وا کہ میرے نبی صلی اللہ علیہ وسلم دی زبان تو بھی صدقے جائیے، میرے آقا نے جڑے جڑے الفاظ بول دیتے نے، میرا ایمان ہے قیامت اتنی دیر تک قائم ہو ہی نہیں سکتی جب تک وہ ساریاں گلاں پوریاں ہو نہیں جانیاں۔ اسی طرح کہ نہیں تو میرے نبی نے مجھے فرمایا سی کہ 73 فرقے میری امت دے بننے نے تے انہاں وچوں جڑے بعض لوگ ہونے نے یہود و نصارا دے نال انج مل جان گے بالشت بالشت جویں پیر نال پیر ہاتھ نال ہاتھ مل جاندا ہے۔ ہن جویں او کردے رہے انہاں وی انہاں کرنا ہے۔ انہاں کی کیتا اتخذوا اخبارهم ورهبانهم اربابا من دون اللہ، انہاں وی اپنے مولویاں نو رب بنا لیا۔ صحابہ اکرام نے آکھیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہاں نو رب بنا لیا کیویں؟ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا
رب انج بنا لیا یہودیاں دے عالم یہود و نصارا دے عالم جڑے سن تورات انجیل دیاں گلاں چھپا کے تے لوگاں نو اپنے کولوں گلاں کڑ کے مسئلہ بنا کے دین بنا کے اونا نو دس دے اونا نو سمجھان دے تے اونا دے وچوں سنن والیاں سمجھن والیاں دے وچوں بعض انہاں گلاں نو جان دے ہوندے کہ اے تورات انجیل دا مسئلہ کوئی نہیں او پھر بھی عمل کر لیندے اچھی گدی نشین دے مولوی نے مسئلہ دسیا ہے ہزاراں دے اجتماع دے اندر خطاب کرن والے مولوی نے مسئلہ دسیا ہے اے ٹی وی دے اتے آن والے مولوی نے مسئلہ دسیا ہے اے ویکھو جی ایڈے ایڈے وڈے عالم کوئی بیوقوف تے نہیں میاں اے دلیلاں تیریاں کوئی نہیں وڈا ہوئے یا چھوٹا ہوئے تو اے نہ ویکھ کون کہہ رہا ہے بلکہ اے ویکھ کی کہہ رہا ہے اے جیڑی گل کر رہا ہے قرآن دی گل کر رہا ہے کہ نہیں سونے محمد دے فرمان دی گل کر رہا ہے کہ نہیں جے اللہ تے ان دے رسول دے فرمان دی گل کر رہا ہے تے پھر اس نو اپنے سینے نال لا پھر اس دی عزت تے ادب تے احترام کر تے جے اللہ تے ان دے رسول دے فرمان دے مطابق گل نہیں کردا پھر وڈا ہوئے یا چھوٹا ہوئے پیر دی جتی دی نوک تے رکھ کدی سر دی پگ بولو بنانی انہاں نے انج کیتا سی انہاں مولویاں دی گل مان لینی کہ حضرت صاحب نے کہہ دیتا ہے تے تورات انجیل چھڈ دینا اللہ فرماندا ہے اس وجہ تو اساں انہاں نو ذلیلو خوار کر کے رکھ دیتا تے انہاں مولویاں نو انجی بنا لیا بھی جو مولویاں کہہ دیتا عالمہ کہہ دیتا بس اوہی حق ہے پھر رب بھی بنا لیا نا الحمدللہ ثم الحمدللہ ساڈے مسلک دا یہ خاص ہے اور ساڈے مسلک دی یہ دعوت ہے اور پیغام اور اعلان ہے کہ ساڈا منہج بھی یہ وے میں یہ نہیں کہندا کہ تو میری من میرے استاداں دی من میں یہ کہنا واں تو ساریاں دی چھڈ رب دے قرآن دی من سونے مصطفیٰ دے فرمان دی من جدو اینا دی منے گا انشاءاللہ تو ساڈا تے اسی بولو پر انجت نہیں نا انہیں کرنا انہیں کرنے نے دو ایک نبی دی سنت دی مخالفت ایک ساڈے ہوتے فتوے لانے نے گستاخی دے اللہ اکبر اور سانو گستاخ کہنا ہے تے نبی دا روزہ نکلی بنا کے بازار وچ اچھی اچھی کول ڈیک لائے نے اچھی اچھی رولا پایا ہے ہانگرے مار رہے نے نعرے مار رہے نے یہ نبی دا ادب یہ نبی دی شان بیان کر رہے آ سن اللہ فرماندا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون او ساڈے استے گستاخی دے فتوے لان والے آ سن ساڈا عقیدہ آ سن ساڈا ایمان آ سن ساڈا نظریہ آ سن ساڈا بیان آ سن ساڈی دعوت آ سن ساڈا منہج تے ساڈا مسلک تے ساڈا پیغام سن اللہ فرماندا اللہ ترفعوا اصواتکم فوق صوت النبی خبردار لوگو ایمان والےو میرے سونے پیغمبر محمد الرسول اللہ دے سامنے بولو اچھی بولنا میرے پیغمبر دا ہن روزہ بنیا ہے مدینے دے اندر اوتھے بھی اچھی آواز نال بولنا مدینے مسجد نبوی دے اندر بھی اچھی آواز کڈنی
کوئی نہیں۔ وجہ کی ہے؟ اللہ فرماندا ہے اصواتکم فوق صوت النبی ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم۔ تے خبردار اپنیاں آوازاں ہولی رکھنیاں نے، اپنیاں گلاں سامنے میرے پیغمبر دے اچھی بیان نہیں کرنیاں بلکہ ہولی ہولی رکھنیاں نے۔ اے میرے پیغمبر دی محبت دا تقاضا وے، میرے پیغمبر دے نال پیار دا سب تو پہلا تقاضا یہ وے، ادب نال احترام دے نال میرے پیغمبر دا نام لینا ہے، میرے پیغمبر دی گل نو سننا ہے، میرے پیغمبر دی گل نو سمجھنا ہے، میرے پیغمبر دی گل دے اتے عمل کرنا ہے، میرے پیغمبر دا طریقہ جانن دی کوشش کرنی ہے، میرے پیغمبر دی رات جانن دی کوشش کرنی ہے، میرے پیغمبر دا دن جانن دی کوشش کرنی ہے، میرے پیغمبر دی جلوت خلوت، میرے پیغمبر دی عدالت صداقت، میرے پیغمبر دی شرافت، میرے پیغمبر دی نظامت، میرے پیغمبر دی حیات، میرے پیغمبر دی ممات، میرے پیغمبر دا رکوع تے قومہ تے سجدہ وضو خشوع تشہد تے سلام، میرے پیغمبر دا سارا کچھ پہلا جانن تے سمجھن دی کوشش کرنی ہے، پھر اگوں کونا نہیں بلکہ آمنا و صدقنا کہہ کے اپنے سینے نال لا لینا ہے۔ تے جے میرے پیغمبر دی گل دے اگے چوں چڑھا کیتی تے ایک ہور گل بھی میرے ذہن دے اندر نقطہ آ گیا، مطلب نکلنا جائے کی ہے میرا میں اپنا عقیدہ دسنا چاہنا۔ بھول پلیکھے جے تیرے کولو اللہ کریم دی شان اندر بے ادبی ہو گئی، بھول پلیکھے تینوں بولو پتہ بھی چلیا نہیں، تیرے کولو بھول پلیکھے اللہ دی شان اندر بے ادبی گستاخی ہو گئی ہے تے اللہ فرماندا واللہ غفور الرحیم، تم میرے کولوں معافی مانگ، میں ہو سکتا ہے تینوں معاف کر دیاں، کیونکہ میری رحمت میرے غصے دے اتے غالب ہے۔ ہن سن میرا عقیدہ، جان بوجھ کے نہیں بھول پلیکھے میرے پیغمبر دی بے ادبی گستاخی کر بیٹھو۔ اللہ فرماندا تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ میں تیرے ایمان والے بوٹے نو مڈوں پٹ کے رکھ دینا تے تینوں خبر بھی ہون دینی، تو ایویں کھلیا پھرنا ہے میں ایماندار ہاں۔ اللہ فرماندا میں تیرے اندر ایمان رہن ہی نہیں دے، تے واقعی قسم والی بات ہے ایمان ہے ہی نہیں تاں یہو جے کام کردے پھردے۔ ایمان ہوے ایمان نال دسو یہو جے کام کرن، مٹھے مٹھے پوندے ہو کہ سردی تے نہیں لگدی پئی اے سی دی تانوں؟ میں جدوں آیا تھا نا مینوں سردی لگ رہی سی، میں کہا بھی ماشاءاللہ ہون کچھ جسم گرم ہویا، ہون انجن سٹارٹ ہویا پر سیاپا ہے بھی اتو ٹائم پورا ہو گیا۔ بہرحال شیر پنجاب صاحب نے مینوں ٹائم دیتا ہے 2:45 بجے تک انشاءاللہ الرحمن۔ تو میں جڑی بات کرنا چاہ رہا ہوں، اللہ فرماندا ہے اپنی مرضی دیاں گلاں کردا رہ جانا ہے، میرے پیغمبر دے فرمان نو مندا نہیں، میرے پیغمبر دی سنت نو مندا نہیں، تو میرے پیغمبر دی حدیث دے اگے اپنے اماماں دا قول رکھنا ہے، میرے پیغمبر دی بات دے اگے اپنے مفتیاں دے لیا کے تو میاں اگے تو فتوے رکھ دینا ہے۔ اللہ فرماندا جدوں ایہو جہا کام کرنا ہے ادوں اساں 2 کام کرنے نے، او 2 کام کیڑے نے؟ ایک دنیا دے اندر ایک آخرت دے اندر۔ دنیا دے اندر کیڑا ان تحبط اعمالکم وانتم لا تشعرون، ایک تے اساں تیرے ایمان والے بوٹے نو مڈوں پٹ دینا ہے تے دوجا کل قیامت والے دن نوَلِّهِ ما تولا ونصلہ جہنم وساءت مسیرا، چھانٹے مار مار جہنم دے تینوں الٹیاں جہنم دے اندر ٹنگ کے رکھ دینا۔
تو انشاءاللہ میرا حسن زن اور میرا ایمان ہے اور مینوں اپنے مالک نال امید ہے انشاءاللہ الرحمن کہ نبی دی سنت نال پیار کرن والا ہوئے، صحیح معنی دے اندر اہل حدیث ہوئے۔ اور جی میں کسی نے کہا نا، بلکہ میرے پنڈ دی بات ہے، میری اپنی مسجد دی، اور جی وہ دوجی مسجد والے انہاں بھی ایک حدیث دسی ہے، اگر تانوں لیا کے دئیے منو گے پھر تسی دیوبندی ہو جاؤ کہ میں کیوں ہوا، حدیث نبی دی من کے سن کے میں اہل حدیث ہونا ہے کہ میں حنفی شافعی مالکی بننا ہے، اور نبی دی حدیث نو من کے اہل حدیث ہی رہنا ہے نا، بولو اللہ اکبر۔ مینوں اپنے اللہ نال امید ہے کہ اہل حدیث نبی دی سنت نال محبت اور پیار کرن والا جدو کل قیامت دا دن ہونا ہے، قبراں کھلن گیا، قبراں دے وچوں اے نکلے گا، اے کون ہے، اینو فاقے آئے، اینو پریشانیاں آئیاں، اینو بلادری چھٹ گئی، رشتہ دار چھٹ گئے، عزیز و اقارب چھوڑ گئے، اندہ سارا قبیلہ دشمن بن گیا، پر اینے پیغمبر دی سنت نو ہتھوں جان دیتا، پیغمبر دی سنت نال بولو بے وفائی کیتی، ہونے اٹھے ہیں قبر دے وچوں، اٹھے ہیں، اللہ فرمان دے وَنَحْشُرُ الْمُتَّقِينَ إِلَى الرَّحْمَنِ وَفْدًا، کہو سبحان اللہ۔ اللہ فرماندا میرے نوری فرشتے ہو، جی جی اللہ پاک کی حکم تے آڈر، اللہ فرماندا ہے او ویکھو میرے پیغمبر دی سنت نال پیار کرن والا قبر وچوں اٹھدا پیا، میرے پیغمبر دے نال محبت کرن والا اٹھدا پیا، میرے قرآن دی گل منن والا اٹھدا پیا، میرے قرآن دی کیڑی گل منی، من یطع الرسول فقد اطاع اللہ، میں کیا سی میرے پیغمبر دی اطاعت کرو، میرے پیغمبر محمد دی اطاعت دے اندر میں رب دی اطاعت انہیں کر کے وکھائی، دنیا دے اندر ہر مشکل دا سامنا کر لیا ہے، ہر پریشانی دا سامنا کر لیا ہے، لوکاں دے تانے تے مینے اس نے سن لے، لوکاں آکھیا ہے وہابی گستاخ ہے، اے اس طرح میں تے اس طرح میں، لوکاں کولوں بستریاں کروا لیاں، لوکاں دے کولوں گالیاں بھی کھا لیاں، پر میرے نوری فرشتے ہو، جی جی اللہ پاک اللہ فرماندا وَنَحْشُرُ الْمُتَّقِينَ إِلَى الرَّحْمَنِ وَفْدًا، خاصاں کول خاص جان، خاص سواریاں دے اتے بہ کے جاندے نے، اج اے بھی خاص نے، میں خاص دے کول آ رہے نے، اے پیدل نہ ٹر کے ہن چھیتی کرو میرے نوری فرشتے ہو، تسی سواریاں بن جاؤ، اے قبراں دے وچوں ٹر کے نہ آن میرے دربار اندر، انہاں نو موڈیاں تے چک کے میرے دربار دے اندر لے آؤ۔ انشاءاللہ یہ میرا ایمان، انشاءاللہ اپنے رب نال امید ہے، کیوں سب کچھ برداشت کیتا ہے پر پیغمبر دی سنت نال بے وفائی برداشت، تے پھر میں کیوں نہ کہاں اے دنیا دے اندر محبت کرنے والے، اے دنیا دے اندر نام نہاد محبت کرنے والے آنوں میں دعوت دینا چاہنا وا، اس در پر میں اپنے ابا جی رحمت اللہ علیہ دے شعر انہاں دی طرف سے تانوں سنانا چاہنا، اکثر پڑھ دے ہوندے سن، اور انہاں دا نام بھی مولانا محمد یوسف ثاقب رحمت اللہ علیہ، میرے ابا جی دا نام ہی یوسف سی، مینوں پسوری صاحب نال ویسے ہی بڑا پیار ہے، میرے باپ دے نام تے انہاں دا نام، اوے اس در پر جس راضی ہو کر، اوے اس در پر جس راضی ہو کر چاہتی پائی، اور کسے در جاون کارن حاجت رہی نکائی، اور رہبر آپ وکھاون آیا جنت دا دروازہ،
اے اس دی تابع داری اندر اے رستہ جنت والا اے ایسا راہبر بھیجیا رب نے میں کی بیان سناواں اے ہر ایک نو راہ جنت والا نال پیار وکھاوے اے سیدھا رستہ اے سڑک محمدی اے سیدھا رستہ بولو کفے والا سیدھا رستہ ہو سکدا دیوبند دا سیدھا رستہ ہو سکدا مت ایک دیوبندی برا نہ سمجھے دیوبند میرے بھائیو ایک شہر ہے انڈیا دے اندر اونوں جڑی سڑک جاندی بولو سیدھی ہو سکدی بریلوی ایک شہر ہے اونوں بھی جڑی سڑک جاندی رستہ جاندا بولو سیدھا ہو سکدا اے سیدھا رستہ او سڑک محمدی تے میں کی صفت سناواں اے ہر دو طرفے قرآن حدیثوں تے رحمت بھریاں چھاواں اے آ گئے نے باغ محمدی اندر کو سبحان اللہ اے آ گئے نے باغ اے بھی آ گئے باہر والے بھی آ گئے تھلے والے بھی اتے والے بھی سارے دے سارے اے آ گئے باغ محمدی اندر تے نیک نصیب جنہاں دے تے کافر مشرک اس گلزاروں اے پراں پرانے جاندے اور میں جڑی بات کی تھی شروع دے اندر اللہ فرماندا ہے میرا پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت و اعلان فرما دیو قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم نبی دے نال محبت کرنے والا تو تاں بنے گا جدو نبی دے نال ایسی محبت کر نبی نال محبت کرنے واسطے چنڈیاں نہیں لانیاں پیندیاں بتیاں نہیں لانیاں پیندیاں نبی نال محبت کرنے واسطے جلوس نہیں کڈنے پیندے معاذ اللہ نبی نال محبت کرنے واسطے اوے گلیاں نو نہیں سجانا پیندا اوے نبی دے نال محبت کرنے واسطے تینوں ڈھول تے واجے نہیں وجانے پیندے معاذ اللہ نبی دے نال محبت انج دی کر تیرے وجود دے انگ انگ دے اتے نبی دی محبت ظاہر ہو جائے دوروں پتہ لگے لگا جاندہ نبی نال محبت کرنے والا نبی دا پیار تاں ہوئے گا تیرے وجود تیرے دل دے اندر جے نبی دے طریقے نو اپنے وجود دے اتے ظاہر کر دے گا بولو اس طرح ہے کہ نہیں بندہ رولا پا کے دسے کہ میں ان دے نال محبت کرنا اے بولو محبت ہو سکتی محبت دل وچ ہوندی تے رب نو پتہ ہے جنہیں اجر دینا ہے کوئی بندہ بولو اجر دے سکدا اللہ نو پتہ ہے ان دے دل دے اندر محبت ہے کہ نہیں تے جے ہے وے تے پھر تیرے چہرے تے بھی نبی دی محبت دی پیار دی نشانی آوے تیرے وجود تے آوے تیرے پیراں وچ آوے اے نہیں تیرے پہنچے جیڑے نے تیریاں جتیاں دے تھلے ہوندے پے ہون تیریاں مچھاں کتلے لگیاں پیاں ہون تیرے منہ دے اتے رندا پھردا ہووے اور تو نماز دے قریب نہ ہوندا ہوویں تو قرآن دی گل نہ ماندا ہوویں اللہ دی قسم اس قسم دی محبت دی نبی نو بولو ضرورت کل قیامت دا دن ہونا ہے ایہو جے لوگاں نے انج کر کے آنا ہے اے کون نے اے مسلمان نے نبی دے امتی نے آ رہے نے نبی دے حوض وال
اگے اللہ دے فرشتیاں نے دیوار بنا دیتی، دیوار بن کے کھڑے ہو گئے، انہاں نو روک دیتا گیا۔ آپ فرماندے نے کیوں روکیا جے انہاں نو؟ فرشتے کہن گے اللہ دے نبی او نے دنیا دے اندر اپنی مرضی دا دین بنا کے اس تے عمل کر دے رہے، تہاڈی سنت نو انہاں نے چھوڑ دیتا، تہاڈی سنت نو انہاں نے چھوڑ دیتا۔ اللہ فرمانا ہے، اللہ دے سونے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمانا ہے کہ انہاں والوں کل قیامت والے دن میں بھی کنڈ کر لے۔ اللہ سانو اونا دے اندر نہ شامل کرے، بلکہ اللہ رب العالمین سانو اونا لوگاں دے اندر شامل کرے جنہاں نے کل قیامت والے دن نبی دے ہوش تو پانی پینا ہے تے نبی دیاں اونا صحابہ والی جماعت اونا دیاں صفاں دے اندر اللہ مینوں تے توانو شامل فرما دے، اور نبی دے نال محبت کرن دی دلوں بجانو اللہ مینوں تے توانو کما حق ہو سانو سب نو توفیق عطا فرما دے، اور نبی دی سنت نال پیار کرن دی اللہ مینوں تے توانو توفیق عطا فرمائے۔ انشاءاللہ الرحمن زندگی دے اندر پھر موقع ملیا پھر سے، وما علینا الا البلاغ۔